صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا معينا حتى تسكنه أرزك وأنظمته فيها طويلا يا رب محمد وآل محمد وأجل فرج آل محمد كريم الله مؤمن دس مقدس مقام تٹورا يا بڑی بارگاہ قبول و منظور فرما بانی مجلس صف ازا بچھایا قبول و منظور فرما جنا ذمہ دعائی لائن مالک قبول و منظور فرما سارے وارث حقیقی یوسف زہرا وکیۃ اللہ الاسر امام زمان دا مالک جلد ظہور فرما تمام دی قبولیت واسطے صلوات نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت آل بیت دشمنات لعنت بار خاندان زہرا بلند تر صلوات کوئی خطبہ نہیں کوئی فضائل نہیں کوئی ربعی نہیں فقط مسائل پڑھنا ممبر بھرا دے حوالے مہمان سویر دا بیٹھا کلہ بیٹھا ہے غریب اکبر مرائی بیٹھا ہے اون محمد مرائی بیٹھا ہے قاسم دی لاش دے ٹکڑے چونی بیٹھا ہے تے غازی مولا کول آئیس قدمہ دے ہاتھ لا کے آدھے مولا اجازت دے میں میدان دو بیندا جنا اجازت دنا مایا نا اکھی نہیں کوئی ساون دا بدل بن گئے حسین بادشاہ فرمایا غازی جے فوج دن جرنیل ٹر ونجے او فوج کدا باقی رہندی اے سجے ڈٹھس کھبے ڈٹھس فضل دا بابا باندا مٹی دے بہ گئے آدھے او کیڑی فوج اے جیندا میں جرنیل آ آکھے قدماں تے ہاتھ لا کے نہیں سمجھ اندی کیوں چپ بیٹھے اکبر جے پتر کو آ کے غازی آدھے جدا ٹوریا ہے میں کو اما ہی آدھی ہاتھ روزے تے رکھوا کے لٹے کوئی نہ چادر آلی آدھی تیری زندگی دے وچ آ کے جدا آلی حسین دا نام چاہیے اسنا حسین بادشاہ فرمایا غازی توروان او خیمہ چ بیٹھی ائی جیڑی تیرے سہارے تے جنگلاں دا سفر کر رہی اے غازی ہن ہی ٹرے جتھا آلی حسین دا خیمہ آئی خیمہ کول ٹردا خیمہ کول آ کھڑے بی بی کو سلام کیتس بی بی آندا ڈٹھا اے آدھی اے غازی توں ہی چھڑے لے غازی توں ہی چھڑے لے غازی آدھے بی بی اجازت دے میں میدان دو وینا بی بی بے کو بچیاں دے وائن بہون نہیں دے دے میں غازی بھی جیندہ ہوئے تے اللہ تاش دے وائن ہوئے لہ جدہ ایو جملے آئے لہ تے آلی حسین دواز آئے بھینی دا مار سلامت رہے ایک ملنا تھا مشیر تلائی والیا کال ملنے لزیوار قیدیاں والے کی میں پامنے ہل سمجھائی والے اللہ مکان قبول فرماوے علی دل دیرو کیا دیے کی میں ٹرنے ویچ بازار آندے اوے ٹر کے ویر دکھائی والیا مل گئی اجازت غازی ٹر پیئے نہر فرات آئے مشک بھریس نہ گھوڑے پانی پیتا ہے وفا دیکھ نہ غازی پانی پیتا ہے واپس گھوڑے دی زین تے چڑھے تے گھوڑے دے کالنے چاہ دے گھوڑا میں کو جلدی خیمہ پنچا میلا حسین دی دین آلواد آئی سکینہ پانی جلدی گھیلا سا بچڑے مرن عمر اپنے ساتھ دے ہی ظالم دے بچے فوج اشکی آئے چیلان کر آیا ہے آج غازی پانی گھیل کے خیمہ دو والا گیا آسان جیتی ہوئی جنگ ہر ویسوں ان ظالم دے بچے نے یک جا حملہ کیتا ہے لک کے وار کیتا نے سجا بازو کلم ہوئے غازی آدھے وان علی اکبر دی ویل انہا کھبا بازو کلم کیتا ہے آدھے وان علی اصغر دی ویل ای ظالم دے بچیاں اکھچ تیر مارے آدھے وان سکینہ دی ویل وطن آلے ترائے حملے ہوئے غازی نہیں رننا ایک ظالم ایو جیاں تیر مارے جیڑا غازی دی مشہ کچھ لگ گئے
غازی رجر لائے تے رو کے آدھے ظالم آ میرا حسین دی دین آل وعد آئی ظالم آ میں آکھائی سکینہ پانی نہ آیا میں خیمے کوئی نہیں ولڑا انو غازی مولا خیم مولا میرا سلام غریب دل میں ہاتھ کمر تے آئنا دے اللہ نے کسرت زہری عباس میری کمر دا زور مک گیا جیویں جو چون سالاں دی دھی بیٹھی ای بابے دے نال اٹھیا دی بابا او کھویں کیوں کی دئی سیدہ دے سکینہ دل ماش کی پی الہندے سکینہ او خیمے الا وڑا لبی الہندے پانی گھلا وڑا لبی الہندے ودلا لے اللہ گواہے پیو دے قدمہ دے حد لائیس آدھی ماں دی چادر دواز دائی ایک واری چاچا دکھا آج رکم اللہ ماں حسین دی راضی میرے امام دی کو حتہ دے بلند کی دے سکیلہ سین ڈٹھے نوے بازو کلم ہویا ہے آنکھیں جو تیر لگا ہویا ہے مشک دا پانی لڑ گیا آدھی بابا اجازت دے میں چاچے دنال کوئی گل کرے نیا سیدہ دا اجازت دے سکینہ رو کے آدھی ایک واری خیمے آ چاچا ایک واری خیمے آ چاچا او سادہ کوئی لئی رب دے سوا چاچا رو رو کے آدھی پاڑی نہیں ملتا تایو جاڑے سب لیے رب دی رضا چاچا اللہ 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 مرحبا اللہ مزید آواز تے کلام برکت عطا فرماوے اللہ ذکر